اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد لأہلہ والصلاة علی اہلہا اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کتابہ المجید وفرقانہ الحمید وهو اصدق القائلین وقولہ الحق بسم اللہ الرحمن الرحیم والذین هم بشہاداتهم قائمون صلوات بآواز پڑھا حضرت گرامی سادات و مومنین سلام علیکم توفہ یا علی مدد 5/12/14 توڑا میرا ایتھے ہونا قبول فرما جتنے بیٹھے ہو مالک صاحب دے دلی نیک مقاصد پورے فرما اڈے روحانی مرشد قائد آغا موسی صاحب دے مالک درجات بلند فرمائے خط موسوی تے سارے مرکز میں مالک کام کرن دی توفیق عطا فرمائے میرے سمیت صاحب نو مرکز نال ہمیشہ اٹیچ رہن دی توفیق عطا اور تمام سادات و مومنین مالک مشن وچ کام کرن دی توفیق عطا فرمائے میں اندروں میں باہر نہیں آیا 14 بندیاں نو جیل چلی انہوں ولی اللہ پڑھا کے آیا 14 بندیاں نو علی دی ولایت دی گواہی دلوا کے جدو مسئلہ بنیا مرکز مسلسل اٹیچ رہے بابے جی شاہ جی عنایت شاہ جی مقدسی صاحب دے حکم نال اور باقی بھی سارے میرے نال مربوط رہے نے سارا مرکز ہی اتھے پہنچ گیا تو میں جدو اندر ساتھے بڑیاں ہستیاں دی طرف نمائندے آئے کہ اساں تہاڈی مدد کرنی ہے حکم کرو میں کہ حاضر حیدری کٹ سکدا ہے کسے مقصر کولو مدد نہیں لے سکدا کسی آگا موسوی دی دعا بیکھنی ہوئے تے منو بیکھے بڑی مشکل آئی جو کچھ بھی ہے لیکن کوئی مشکل نہیں سائیاں دے سامنے مشکل کچھ وارس ہیں میں کیا مقصر کو مدد نہیں میں لے سکتا میرا کل بھی مرکز علی مسجد سی آج بھی علی مسجد ہے اور قبر دیاں کندھا تک میرا مرکز علی مسجد کسے مقصر کو بابا جی مدد منگنا انجے یہ جی میں شیمر یزید کو مدد منگنا ساڑھا مرکزی علی مسجد ہے لبیک یا حسین لبیک یا حسین موسوی تیرا نام رہے گا موسوی تیرا نام رہے گا توجہ ہے نبیشنی بلازہ حرمت صدا یہ میری خوش نصیبی اپنے روحانی قائد دی بلندی درجات واسطے میں تواڈی زیارت واسطے سے حاضر ہویا میری خوش نصیبی نبیشنی بلازہ حرمت صدا یہ آغا جی موجود ہیں اپنے روحانی فرزندان دی صورت میں انہاں دا مشن بھی جاری ہے انہاں دا مقصد بھی جاری ہے انہاں دا عظم بھی تازہ ہو رہی امام زمانہ تک انہاں دی فکر بھی جاری ہے تو کمیشن ولائے آج دی گفتگو میں چاند لفظ میں مولا دی ولایت دی سنانے 29 پارے سورہ مارج دی آیت نمبر 33 پڑھئے خالق فرمایا والذین ہم بشہاداتہم قائمون حقیقی مومن وہ ہیں جو اپنی گواہیوں پر قائم رہتے ہیں راول پنڈی آلے شہادت ان عربی جی کہیں دینے ایک گواہی نو شہادت آن کہیں دینے 2 گواہیاں نو شہادات عربی جی کہیں دینے 3 یا 3 تو بعد گواہیاں نو بڑی بڑی گال کر رہے ہیں یاد رکھی قبر دیاں کندھا تک کام دے گی بائے بسم اللہ تو لے کے سینے بناس تک پورے قرآن چ کوئی 2 گواہیاں لی آیت پڑھ دے میں مذہب چھاڑ دینا قرآن پاک علی پورے قرآن چ شیعہ سنی بھائیو 2 گواہیاں لی آیت ہی کوئی نہیں تے جڑی آیت ہے چلا فرمایا والذین ہم بشہاداتہم قائمون حقیقی مومن وہ ہیں جو کم از کم 3 گواہیوں پر قائم رہتے ہیں لہذا ڈھنکے بھی چھوڑتے پڑھیا کر اشہد ان علی ولی اللہ واولادہ المعصومین
21واں پارہ سورہ روم آیت نمبر 3 میرے خالق دا قرآن میرے مولا دا فرمان سکنا چھوٹی موٹی نہیں کچی پکی روٹی نہیں رب دا قرآن بسم اللہ الرحمن الرحیم فطرت اللہ الذی فطر الناس علیہا آیت دا ترجمہ خالق نے انسان کو فطرت پر پیدا کیا ہے فطرت تفسیر صافی توڑے میرے پنجویں امام حضرت امام محمد باقر صلوات توڑے میرے پنجویں امام کو پوچھیا گیا خالق نے انسان کو فطرت پر پیدا کیا ہے یہ فطرت کیا ہے زیادی بادشاہ جی پنجویں امام فرماندے نے فطرت سے مراد اللہ کی توحید کی گواہی پاک رسول کی رسالت کی گواہی اور حیدر کرار کی ولایت کی گواہی ہے جڑا بندہ لا الہ الا اللہ دا منکر ہے لا الہ الا اللہ دا منکر نہیں فطرت دا منکر ہے جڑا محمد رسول اللہ دا مخالف ہے محمد رسول اللہ دا مخالف نہیں فطرت دا مخالف ہے جڑا علی ولی اللہ دا دشمن ہے علی ولی اللہ دا دشمن نہیں فطرت دا دشمن میں با مختار شاہ جی سادہ لفظاں نال سمجھانا فطرت کی نواندے انہاں بچیاں نوں بھی گل سمجھ چا دے سارے اس مجلس والی جگہ تے پیراں تے ٹر کے آئے ہو جڑے نہیں بولے کدے تے ٹر کے آئے اور میں گڈی تو لے کے پیراں تے ہی آیا اے پیراں تے ٹرنا فطرت ہے ایک بندہ پیراں تے ٹرن دی بجائے بابا جی ہتھاں تے ٹرے سر تھلے تے لتاں تان تے سارے کہنا ہے فطرت دے خلاف ہے جڑا بندہ علی ولی اللہ دا منکر ہے او فطرت دا منکر ہے او ایویں ہی ہے جویں سر تھلے تے لتاں تان بائیاں پارہ ہے سورہ فاتر آیت نمبر 10 اگر مرکز ولایت نہیں پڑھنی تو کتھے پڑھنی باقی دنیا ساری مفادات پیچھے پئی ہے میں اب ساری اپنے روحانی قائد موسی صاحب دی زندگی دا نچوڑ تواڈے سامنے ایک جملے چ پیش کر آغا جی دسنا کی چاہندے سن ساری زندگی دا نچوڑ ولا وضا حرمت صداقت وغیرہ نچوڑے آغا جی دی ساری زندگی دا آغا جی دسیے دنیا نو اے وے کہ دنیا نو دین تے ترجیح نہ دیا جے دین نو دنیا تے ہمیشہ ترجیح دے بائیاں پارہ سورہ فاتر آیت نمبر 10 الیہ یسعد الکلم الطیب والعمل الصالح یرفع آیت دا ترجمہ اللہ کی طرف پاکیزہ کلمات بلند ہوتے ہیں راول پنڈی والے جڑے خبیث کلمے نے تھلے ہی رہ جاندے ہیں اجڑا کلمہ طیبہ اس آسمان تو جاندہ ہے دوسرے آسمان تے دوسرے تو تیسرے تے تیسرے تو چوتھے تے چوتھے تو پنجویں تو پنجویں تو چھویں تے چھویں تو ستویں تے ستویں تو عرش الہی نال ماس ہوندا تفسیر البرہان جلد نمبر 3/209 ضامن ہوئی امام سامن والی خراسان حضرت امام رضا تو اٹھے میرے 8ویں امام کو پوچھا گیا وہ کون سا کلمہ طیبہ ہے جو 7 آسمان کراس کر کے عرش الہی سے ماس ہوتا ہے تو اٹھے میرے 8ویں امام فرماتے ہیں آل کلمۃ طیبہ تو آل کلمۃ طیبہ تو ہوا قول المومن 8ویں امام فرماتے ہیں کلمہ طیبہ وہ تو مومن کا یہ قول ہے کون سا فرمایا لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ علی ولی اللہ علی ولی اللہ جڑا کسی مقصر ڈاکٹر کو داڑھ کڑا کے آیا ہے وہ ایدہ جواب نہیں دے سکتا وہ دی میڈیکلی مجبوری ہے باقی تے سارے جواب دے نعرہ فلایت نعرہ فلایت نعرہ فلایت میرے 8ویں مالک فرمایا جڑا کلمہ 7 آسمان کراس کر کے عرش الہی نرماس ہوندہ ہے او دے چ شہادت سالس ہے یعنی علیون کوئی بندیاں نے آکھے علیون ولی اللہ ہون شروع ہویا کل پرسوں یاد رکھی مسلمانہ حضرت آدم علیہ السلام دی خلقت تو پہلے دی اذان میں علی ولی اللہ دا ثبوت پیش نہ کرا قائد دی برسی پڑھندا فائدہ ہی نہیں مالک سلامت رکھے ہر مرکز دے نال اٹیچ رہنے والا مربوط جڑا مالک امام زمانہ اس دی حفاظت فرما چاچا دوست محمد حیدری دی زندگی دراز اتبیر باچو پہلی کتاب اصول کافی پہلی جلد 484 ورگے دا کھبا پاسا چوتھی صدر چھٹے لار
السماوات والارض جڑا اللہ پاک نے زمین و آسمان کو خلق فرمایا فامر منادیان اللہ نے فرشتے کو حکم دیتا اذان پڑھ فنادا اشہد لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ و اشہد ان امیر المومنین حقا ثلاثان وہ تو میرے بچوں پہلی کتاب اصول کافی تیرے میرے چھویں مالک دا فرمان جدو اللہ نے 7 آسمان 7 زمینوں کو خلق فرمایا اجے بابا آدم نہیں سی بنیا بابا بنیا مٹی نال مٹی پہلے بابا بعد وچ تراب پہلے مولا صادق پاک فرمایا اللہ نے فرشتے نے حکم دیتا اذان پڑھ سادات مومنین فرشتے نے جڑی اس ویلے اذان پڑھی حضرت آدم دی خلقت تو پہلے او دے وچ اللہ دی توحید دی گواہی پاک رسول دی رسالت دی گواہی اور حیدر کرار دی ولایت اور امارت دی گواہی بندے کہندے نے علی ولی اللہ ہون شروع ہویا ہے علی ولی اللہ تے جناب دے بابے تو بھی پہلے بسم اللہ نعرہ ولایت علی کو کون جانے کہاں یہ فیصلہ ہوگا علی کو کون جانے کہاں یہ فیصلہ ہوگا علی جانے علی کیا ہے علی کو ہی پتہ ہوگا علی جانے علی کیا ہے علی کو ہی پتہ ہوگا نمازوں میں علی ہے نمازوں میں علی ہے تو کہتا ہے کہ باطل ہے علی کعبے میں آیا ہے بتا کعبے کا کیا مولا میرے سربراہ ساری شیعہ قوم دے سربراہ تحریک نفاذ فقہ جعفریہ فرزند معصوم قوم صلوات اللہ علیہ علامہ حسین مقدسی صاحب دی آمد پاکاں دی خوشنودی واسطے مل کے بلند ترین صلوات پڑھ لا توجہ ہے مالک آباد اشاد رکھے دیگر بات کا احترام رکھے حضرت آدم دی خلقت تو پہلے دی اذان وچ علیون پنجی کتابہ فقہ اور حدیث کیاں شیعہ سنی بھائی بھائیاں جڑا انہوں واپس سے لڑائے غیر ملکی جنسیاں دا بندہ ہے میرے قائد فرمایا سی پاکستان کسی نے ملوانی نے ملوانا جمعہ نہیں جڑا ملاد مصطفیٰ دے جلوس ڈاک سکے یا حسین دی عزاداری مکا سکے جو حسینیت سے ٹکرائے گا پاش پاش ہوتا ہے توجہ ہے یا رسول اللہ جڑے مرکز علی مسجد نال مربوط ہیں انہوں ہمیشہ جان مال عزت سان اس مرکز واسطے قربان ہے کیونکہ مرکز ولایت ہے اور حقیقی مرکز ولایت ہے اور مرکز عزاداری یہ مرکز حرمت سادات اور اس مرکز نے دسیا صحیح العقیدہ علماء دا احترام کیا اور پاکستان وچ اباقبا تے امامے والے بڑے جس نے اباقبا امامے دی عزت دنیا نو سمجھائیے کہ کیسی ہونی چاہیے اور امامے اور اباقبا دی عزت رکھیے وہ میرا موسوی آگا حمد میرے قائد مالک درجات بلند فرما اور انہوں دا مشن جاری ہے قوم میں گواچیاں پیڑاں دی طرح سجے کھبے نہ جائے اپنے مرکز نالی مربوط رہے تو کیا آگا جی اپنی زندگی دس گئے سن کہ میری جگہ کوئی لے سکتا ہے تو مقدسی صاحب آگا جی فرمایا میرے تر ملک بردرائے نالے بات پہنچی لہذا مل کے مشن پاک تائیں کم ہو سکتا کہ اسی اکٹھے رہی علی مسجد اور ہر حکم جڑا مرکز دی طرف جاری ہوئے او دے چ میرا اپنا بھی عمل ہے انشاءاللہ اور پوری قوم نو بھی پیغام ہے اسی انہاں دا ساتھ نہیں دے سکتے جڑے عظمت سادات دے منکر ہیں جڑے ولایت علی دے منکر ہیں جڑے سودا بازی کر دیں نہ ساڈے قائد نے سودا بازی کی تھی اور سربراہ بھی بحمدللہ وہ بھی مقدسی صاحب نے نام ہی مقدسی ہے ساڑھے مقدس ہے تو بیلی صاحب گزرے توجہ ہے پنجی کتابہ فقہ اور حدیث کیاں جیدے چ میرے اہل سنت بھائیاں دی کتاب الصلافہ فی امر الخلافہ اس دے رائٹر نے 7ویں صدی محدث عبداللہ مراغی مصری حنفی رحمت اللہ علیہ اور شیعہ دی کتاب الفقہ آغا شیراز جلد 19 صفحہ 334 برکے دا کھپا پاسا چوتھی سطر بیرودہ چھاپا
غدیر کے بعد شیعہ سنی بھائیوں سلمان محمدی رضی اللہ تعالیٰ عنہ نے اذان دیتی شیعہ دیا جانا قربان نبی دے پاکیزہ صحابہ نبی دے وفادار صحابہ ساڑھے شیعہ دے ساڑھے مرکز دے سیر دے تاج سلمان محمدی نے اذان دیتی اذان میں پڑھے اشہد ان امیر المؤمنین و امام المتقین علیہ وہ جو بندیاں دے منہ خراب ہو گئے یا رسول علی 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 دا ذکر سن کے جدے چہرے تے رونق آئے علی علی دا ذکر سن کے جدے چہرے تے رونق آئے صبح اٹھ کے دونوں ہاتھ ماں دے قدمہ تے رکھے ماں دا شکریہ ادا کرے امی جی امانت وچ خیانت نہیں کیتی اور علی علی دا ذکر سن کے جدے منہ تے لوڈ شیڈنگ ہو جائے سمجھنا دال میں کچھ کاڑا کاڑا میں ایسے پنڈا چ بھی گراواں چ بھی مجلساں پڑھیاں جتھے ساری دال ہی کالی تے آغا جی دی دعا نال پہنچ گیا اوتھے توجہ ہے شیعہ سنی پنجی کتابہ 25 سلمان ابوذر نے اذان وچ علی ولیلہ پڑھیا کچھ بندیاں دے منہ خراب ہو گئے سرکار دو عالم کل بابا جی ٹر گئے کاظمی صاحب اذان وچ اضافہ ہو گیا اضافہ تیرے میرے نبی فرمایا اما وعیتم یوم غدیر خمن پاک مصطفیٰ فرمایا مسلمانوں میرا غدیر والا اعلان بھول گئے 18 ذی الحج 10 ہجری 1.25 لاکھ دے مجمع من کنتو مولا ہو فہذا علی مولا ایسے اعلان دا مقصد یہ سی جتھے جتھے مجھ مصطفیٰ دا اقرار ہو گئے اوتھے اوتھے میرے ویر حیدر اقرار دا اقرار بھی ہو اے مہینہ سوا ہویا میں تازہ زیارات تو واپس آیا میں تازہ موجزہ سنانا اپنے سربراہ کو اجازت لے کے دیگر واجب احترام تشریف فرمان اور میں 9 دن ایران رہا 8 دن شام رہا 8 دن کربلا مولا تے 8 دن نجف اشرف ایک بخشا میں کتابہ دا ایرانوں پر ہے ایک بخشا عراق تو 67 کلو دے دو بخشے 67 کلو دے زوار بیٹھے ہو جدو میں واپس آن لگا عراقیاں منو ہوتے جڑے تحصیل علم واسطے موجود ہیں طلبہ اکرام انہاں کہ حیدری صاحب 32 کلو تو بعد جہاز سامان نہیں کھڑے ہیں اللہ ہوئی نہیں یا ایئرپورٹ والے تانوں رکھ لینا ہے یا تہاڈیاں کتاباں رکھ لینا میں کہ دوویں شیواں جان دیاں میں حیدری ہاں حیدر اے تازہ موضوع قبلہ سنا رہا اور میں جن نجف اشرف باہر نکلا مولا علی پاک دا گنبد ویکھ کے اور میں سجدہ کیتا سلام میں نہیں کردا سلام اپنے جڑے نوں ہوندا میں اوتھے سجدہ ہی کردا رہا ابا بڑا سجدہ اور مشکل کشا میں کہا مولا ہے میں کتاباں لے چلا پاکستان اے تیرے منکراں واسطے میں غری تیار کر کے لے چلا تے میری مدد فرما کتاباں بھی جان میں بھی جان علی مسجد میرا مرکز ہے میں اپنے پیر پائیں ہیں پڑھ کہ موضوع سنان لگا مولا علی مشکل کشا میرے ایک کمائی سی بابا جی دنیا بابا اخلاق شاہ میرے ایک کمائی سی تو دے بیگ چوں 43 کلو وزن نکلے اور نہ کہ 9 کلو باہر کھڑو 32 کلو تو بعد نہیں جائے جا سکتا پیچھے میں کھلوتا سا 67 کلو دے دو بیگ بکس اے مولا مشکل کشادہ موضوع سنانا ہو میں پیچھے کھڑا ہویا تو وہ جڑا ایئرپورٹ کسی نے ٹھپا لانا انہیں میرے حال دیکھیا بھی نہ انہیں ٹھپا لا کے کیا تسی بھی جاؤ تے اب بکس بھی لے جاؤ اگر حیدری ہون کیوں نہ آکھے یا علی مدد
یا عراق با بین یہ خیر اور سلامت رکھیں جڑا مولا دی ولایت رکھدا ہر مومن منظوری والا انشاءاللہ پاک مدد فرما 8 دن کربلا مولا ماں بین الحرمین رہا اے کمرہ شمرہ میں کتاباں تے کپڑے شپڑے واسطے رکھیا سی آپ میں ماں بین الحرمین رہا جیدہ ساکر سا میں اتھے ہی رہنا سی دنے بھی اتھے تے رات بھی اتھے ماں بین مولا عباس مولا سے اور مولا حسین دے حرمان ساڑھے نالے کاظمی مشاہدی سید سی وہ بغداد شریف دا سی قبلہ اور میں کہا میں جب واپس ہونے لگا میں کہا سیدی حبیبی نحنو نرج لنا آنا الہ پاکستان متاتا جلا بیتکم میں کہا بابا جی میں تے چلا پاکستان تو سا کار نہیں جانا وہ کاظمی سید کہنے لگا لا واللہ لا ارجو آبادا کہتا ہے حیدری صاحب میں کار نہیں جانا میں کہا بابا جی کیوں وہ کاظمی سید بغداد شریف دا منو کہنے لگا حیدری صاحب میں مولا حسین بادشاہ دے حرم چو باہر نکلنا میری شوگر 400 ہو جاندی ہے واپس آ کے بہنا پھر 150 ہو جانا میں تے تازہ موضوع سنا رہے ہیں تو زیارہ تو ایک کتاب دی میں نے ضرورت ہے قبلہ میں عرض کرنگا بعد اس میں کتاب بڑی اہم ہے وہ میرے کو 15 سال پہلے تو دی تلاش آئی اور بزرگاں حوالہ دیتا سی میرے کو کتاب کو نہیں اور میں مکتبے کو کتاباں بیچنا لنا کہا کہ میں کہہ دی ان میں کہا آتی نہیں میں کہا کتاب دے جنہیں پیسے چاہیے دن لائے انہیں کوئی نہ دیتی دوجی دفعہ پوچھے نہ کتاب ملی تیجی دفعہ بھی نہ کوئی کتاب چوتھی دفعہ میں مولا حسین بادشاہ دے حرمت چلا میں کہا مولا حسین میں کتاب تو آٹے کو لینا یہ آکے جدو میں چوتھی دفعہ آیا نا مکتبے آلا وہ مکتبے آلا کتاب پھاڑ کے دروازے تے کھلوتا منو لبن ڈیا سی وہ پاکستانی کتھے گیا جنہوں کتاب چاہیے اظہر حیدری نے چھوڑ کر چھڑیا یا اللہ بادشاہ ہے یا حسین بادشاہ یا اللہ بادشاہ بسم اللہ توڑے سمجھے لیں یا اللہ بادشاہ ہے یا حسین بادشاہ مسیب گیا مدین بھی گیا میرا شیعہ اور اہل سنت سنا میرا مدین سلمان محمدی رضی اللہ تعالیٰ عنہ دی قبر جا کے چل زوار بیٹھے تو انہوں پتہ ہے سلمان محمدی دی قبر تے لکھیا سی السلام علیکہ یا باب اللہ فی اردہی میرا سلام ہو سلمان محمدی پاکیزہ صحابی میرا پر سلام ہو آپ زمین میں اللہ کا دروازہ ہے باب اللہ ہے مسلمانہ جدہ نوکر باب اللہ ہے اللہ جانے حیدر اقرار دی شان کیوں ہے جدہ نوکر باب مجبور کر دیتا حاضری لوان واسطے در شہر علم دیتے چکیے عرفان مکمل ہوتا ہے دیداریاں نال بہاریت سلیمان مکمل سبحان رویات علی دی بسینے ایمان مکمل ہوتا ہے آزاد علی دانا چایا قرآن جیو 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 علی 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 میں خود علی علی تے حیدر دے نعرے لانا میری کڑا داڑھی چڑھ چلی ہے ذکر و علی عبادہ علی دا ذکر عبادت ہے زیدی صاحب ہی فرمانے سن ساڑھے قائدہ کہ علی دا ذکر عبادت ہے کلمچ کرو عبادت ہے اذانچ کرو عبادت ہے نمازچ علی دا ذکر کرو عبادت ہے پاڑتے کرو عبادت ہے میدانچ کرو عبادت ہے گھر وچ کرو عبادت ہے توجہ دا ذکر عبادت ہے کتے بسم اللہ خیر سلمان محمدی جدو حق ہوئے نا میرے شیعہ سنی بھائیو شیعہ دیا جانا قربان سلمان صحابی دی جتی شیعہ سنی بھائیو ملاد مصطفیٰ بچ بھی اکٹھے ہیں مجلس حسین بچ بھی ایسی اکٹھے تکفیری فرقے اور کل عدم انہ دا علاج موسی صاحب دس گئے نے انہ دی بار دی امداد بند کر دے ہو موسوی امن فارمولہ دیتا سی 1997 سپریم کورٹ وہ کتاباں میں ہی ابا جی نو پڑھاندا سا ابا جی نو کتاباں نال پڑھا کے میں آپ ہی سلوات پڑھے بابا تو بنا آپ ہی کوئی سائیاں دا نام لین لینا ماڑا موٹا توجہ ہے جے بسم اللہ مالک جے سلمان محمدی حق ہوئے نے راول پنڈی آلے ہو میرے پیر پائی بیٹھے ہو میرے مرکز بیٹھے ہو میرا توڑا سارے اندر مرکز علی مسجد اور ہمیشہ رہے گا انشاءاللہ سلمان محمدی حق ہوئے
تو مولا علی فرمایا کمبر اکھاں بند کر کے 10 تک گنتی گنی. جناب کمبر رضی اللہ تعالیٰ نے 10 تک گنتی گنی 1 2 3 4 5 6 7 8 9. فرمایا اکھاں کھول. اکھاں کھولیاں مولا علی جناب کمبر سمیت مدائن وچ موجود سن. خود مولا علی نے غسل و کفن دیتا, خود جنازہ پڑھایا. علماء کرام بیٹھے نہیں جان دے. راول پنڈی والے دا مطلب ہے جڑا علی نوں ولی اللہ پڑھدا ہوے مولا علی نال پیار کردا ہوے مولا پڑھ جاندے. تے جڑا علی نوں ولی اللہ دا دشمن ہوے مولا دا دشمن ہوے کول مار جے کتے کھا جان دے جنازے وچ حیدر کرار شامل نہیں ہوندا. بڑی کوشش کیتی ہے کہ میں ذرا بیٹھے رہاں شخصیات بیٹھے دیکھو تار چھیڑ سٹی نے حضری صاحب دشمنوں واسطے اسی حاضر آن بسم اللہ سلامت. میں دشمنوں واسطے 3 ٹیکے رکھے بسم اللہ بڑا بڑی سرنج جڑی ہو حضری صاحب حاضر مان دے. بسم اللہ بسم اللہ. زندگی ہو زندگی. 3 ٹیکے پار کے توڑ میں جیو جیو بسم اللہ بسم اللہ. کافر کے لیے منافق کے لیے جیو مکسر کے لیے جیو جتو کے لیے لعنت لعنت بے شبہ. سب بولو فقیر سید آغا حمد علی شاہ سرکار کی مٹھی بولی کوئی اچھا کے اچھا نعرہ جی میں 5 کتاباں چ سلمان محمدی دی اذان وچ علی ولی اللہ. 5 منٹ میرے ٹائم وچ باقی رہ گئے, گفتگو میں سمیٹ نہیں. اور پنجی کتاباں شہید رضا جندب ابن جنادہ پاک مصطفیٰ دی حیات طیبہ وچ اذان وچ علی ولی اللہ پڑھیا. پھر کچھ بندیاں دے منہ ٹماٹر لال ہو گئے. سرکار دو عالم تسی مومنٹ پریشان نہ آیا کرو کہ علی ولی اللہ دا ذکر سن کے بندیاں دے رنگ پج جاندے. منافق شروع تو انج دے ہی نہیں, یہ کوئی نمی گل نہیں. بندے کٹھے ہو کے آگے تاجدار ختم نبوت شفیع المذنبین سید المرسلین یا رسول اللہ ایڈی لمبی زان ایڈی لمبی زان. شیعہ دی کتاب علل الشرائع میرے اہل سنت پھائیاں دی کتاب ترمذی شریف سرکار دو عالم فرمایا ما ذلت الخضراء ولا قلت الكبرى لا ذی لحظۃ راسک بن بیزارین. نبی پاک فرمایا نیل کو آسمان نے کسی ایسے شخص پر سایہ کیا نہیں, غبار رود زمین نے کسی ایسے شخص کا بوجھ اٹھایا نہیں جو ابو ذر سے زیادہ سچا. میرے شیعہ سنی بھائیو حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ نے سب کو زیادہ سچے کیوں میں انہاں عبادتاں وچ مولا علی پاک دا ذکر کیتا ہے. جڑا عبادتاں چ مولا علی دا ذکر کرے او دے جا سچا کوئی نہیں, تے جڑا عبادتاں چ علی ولی اللہ دی مخالفت کرے او دے جا نعرہ بسم اللہ. نبی نبی نے بڑھ دے تو ملا ہو کے علی کو بھولے بہشت منگنے بطھار منو ایک مہربان پوچھتا نا کہ حضری صاحب توڑے جو 12 امام ہیں میں کیا ہیں مومنہ دکھائے شکل 10 کو منٹ اور پڑھ لئیے مومنہ دکھائے. یہ بسم اللہ مالک سلامت رکھے. زیوکار علماء کرام اور میرے سربراہ قوم دے سربراہ تحریک نفاذ فقہ جعفریہ دے سربراہ تشریف فرما نے منک بندہ کہتا 12 جو امام نے کسے امام ہوئی علی ولی اللہ پڑھئے. میں کیا پڑھئے کہ کسی کتاب دا بالا دے تو اپنی کتاب کی بخا دی. میرے ہاتھ میں کتاب ہے اثبات الہدات, کتاب دا نام علماء جان دیں. میں ذرا اپنے جیانوں حوالے سنا رہے ہیں توجہ ہے. اثبات الہدات بالنصوص والمعجزات محدث اکبر محمد بن حسن حر عاملی کی کتاب جلد نمبر دی 2 ہے 465 ہے ورقے دا کھبا پاسا ہے 10ویں سطر ہے حدیث نمبر 217 ہے. تو انہوں پتہ ہے سودا ساڑھے کول نقد ہوندہ ہے. جدو مولا علی 13 رجب نو کعبے چ نازل ہوئے محدث اکبر لکھ دیں خرا ساجدن مولا علی دنیا تے اوندی ہی سجدہ کیتا.
ثم رفع رأس الشریف. یاد رکھو سیدو مومنو شیعہ سنی بھائیو تواڈے میرے مولا علی مشکل کشا شہنشاہ اولیاء سر الانبیاء دنیا تے اوندی ہی سجدہ کیتا ہے. میرے مرشد علی دا پہلا کام بھی سجدہ ہے, آخری کام مومن سجدے دا تارک نہیں ہونا چاہیے. ثم رفع رأس الشریف پھر مولا علی سجدے وچوں سر اٹھایا. ثم اذن وقام پھر مولا علی نے اذان پڑھی اقامت آکھی. فشاہد اللہ کی بالوحدانیت میرے مولا مشکل کشا نے اپنی اذان وچ اللہ دی توحید دی گواہی دیتی یعنی پڑھی اشہد لا الہ الا اللہ بل محمد کی رسالت پاک مصطفیٰ دی رسالت دی گواہی دیتی یعنی اپنی اذان وچ پڑھی اشہد محمد رسول اللہ بل نفس کی بالخلافت بل ولایت. مولا علی پاک نے اپنی اذان وچ اپنی ولایت دی گواہی دیتی یعنی فرمایا اشہد انی علی ولی اللہ میں یہ گواہی دیتا ہوں میں علی اللہ کا ولی ہوں رسول کا بلا فصل جانشین. اس بات الہدات نہ ہوئے جلد 2 نہ ہوئے 465 نہ ہوئے کو مقصہ ایران دی چھپی کتاب نہ ہوئے محدث اکبر نے مولا علی پاک دا کعبے وچ نازل ہو کے اپنی اذان وچ اپنی ولایت دی گواہی دینا درج نہ کیتا ہوئے تے مجرمہ مائیں تے جدو خود مولا علی اپنی عبادت وچ اپنا نام لیندے نے اپنی ولایت دی گواہی دیندے تسی مولا دی مننی ہے کہ مولوی دی مولا دی مننی ہے کہ مولوی دی مولا دا فرمان چھڑ کے کسی علی ولی دا دے منکر مولوی پیچھے لگنا ہے میں یہ جی میں مولا حسین چھڑ کے یزید پیچھے جانا کوئی آدھی کسی دی کوئی شاید چرا لے کسی دی کوئی شاید چرا لوے تے کہیں دے نے چاچا جی گاموں ڈاجو مسیتے گاموں مسیتے جا کے آکھے میں پھیکو دا ٹگا نہیں کھولیا میں مثال دے رہے ہیں تو آڑی کوئی پھیکو گاموں بیٹھا معاف کرے میں مثال دے اور کہ میں پھیکو دا ٹگا نہیں کھولیا سارا شہر ہو دیتے یقین کردہ کیوں انہیں مسیتے آکے آکھے ہے مسلمانہ مسیطہ نکلن کعبہ اصل ہے 14ویں صدی دا گاموں نامی بندہ مسیتے آکے آکھے میں چور نہیں وہ دی گالتا پورا شہر یقین کردہ یارہ امام دا باپ علی تیرہ رجب نو کعبے جاکے اپنی عبادت میں اپنا نام لیندہ اجے بھی بندے کو پوچھدا پھرنا ہے تھے علی ولی اللہ پڑھ گئے تھے نہ پڑھ گئے بسم اللہ تو آڑے سمجھیں دے کیا کہ علی ولی اللہ کو اپنی پسند رکھ نہیں تو منہ بند رکھ حالات جیسے بھی ہوں امام زمانہ وارثہ ہمیشہ ذکر علی بلند رکھ اگر تو چاہتا ہے جنت میں چلا جائے خود کو علی ولی اللہ کا پابند رکھ مقصنال نہ جا تیرا مرکز علی مسجد ہے نہ مقصنال جائے نہ تیرا دین بھی بے چھڑنا تیری عزاداری بھی بے چھڑنا اپنے مرکز نار مربوط مالک بعد اشاد رکھ سارے دی توجہ ہے دو یتین آیتاں اور سنا کے گفتگو سمیٹ بندے جنی زید کرن معاشر میدان ہر شخص کو ولایت علی دا سوال ہونا ہے کھول تریاں پارا سورہ صفات آیت نمبر 24 بسم اللہ الرحمن الرحیم وَقِفُوهُمْ إِنَّهُمْ مَسْئُولُونَ شیعہ سنی بھائی مل کے اتحاد کی فضا قائم کرتے ہوئے میٹھی میٹھی زبان سے کہو سبحان اللہ اونو کار دے یاد پہ سب مل کے کہو سبحان اللہ آیتہ ترجمہ ہے ان کو روکو ان سے ابھی ایک ضروری سوال پوچھا جانا باقی شیعہ دی کتاب بہار الانوار تفسیر صافی تفسیر نور الثقلین برادران اسلام دی کتاب منصب امامت شاہ محمد اسماعیل شہید سوا 174 ایٹن کتاب میرے ہاتھ ویچیا سوا ایک المحرکہ علامہ ابن حجر مکیہ دے ریٹر نے مفتی اعظم مکہ مدمع عبدالمانی دا امام کعبہ سوا کتاب دا 149 ورگی دا کھبا پاس ہے 17 12 تا 14 ابھی سید خدری رضی اللہ تعالیٰ عنہ دی روایت وَقِفُوهُمْ إِنَّهُمْ مَسْئُولُونَ دی آیت معاشر دا دہاڑا تے میدان ہے میرے مرشد علی دی ولایت دا سوال اور اعلان شیعہ سنی کو تو بھگوان کی چاہ کے دکھا رہے ہیں ابھی سید خدری رضی اللہ تعالیٰ نے بارگاہ خاتم النبیین دی خدمت پہ حاضر ہوئے تاجدار ختم نبوت دی خدمت چاہ کے پوچھے یا رسول اللہ دسو قیامت والے دن سارے لوگ کن رو کے کڑی شاہدہ سوال ہوئے گا سونے مکی تے مٹھے مدنی رشاد فرمایا وَقِفُوهُمْ إِنَّهُمْ
لمسئولون عن ولایت علی بن ابی طالب سرکار دو عالم فرمایا قیامت والے دن جڑے بندے دوڑ کے جان دے اپنی عبادت غرور کر دے جنت والے پاسے بعد قدرت ہے کہ میرے پاک کو کیتا فرشتوں نے بندیاں نوں تھائیں روکو میدان عدل تے تھائیں انہاں کول پوچھو دنیا چلی نوں ولی دا پڑھ دے سن ولایت علی دی گواہی دیندے سن تے جنت وچ ٹور دیو گر علی نوں ولی دا تے اعتراض کر دے سن جہنم وچ الٹا لٹکا دیو پیو دا دشمن پتراں دی جاگیر وچ نہیں جا سکدا لو جی پنڈی والے میرے سجے ہاتھ اچ قرآن کھبے ہاتھ اچ مصطفیٰ دا فرمان قرآن نے دسیا معاشر دے میدان ضروری سوال ہونا ہے سرکار دو عالم فرمایا اس سوال مولا علی پاک دی ولایت دا ہونا ہے وہ بندے بڑا کہڑے جڑے کہندے نے علی اللہ پڑھ لو ٹھیک ہے نہ بھی پڑھ تے نہ بھی ٹھان اگر مولا دی ولایت شاید کوئی نہیں تو معاشر دے میدان سوال کیوں تیری میری حیثیت ہی کوئی نہیں مولا علی دی سکی ماں جنت دی خوشبو نہیں سونگ سکتی جب تک پتر دی ولایت دا اقرار نہ کرے تسی غیر معصوم میں بھی غیر معصوم شیعہ دی کتاب علی اعتقادات شیخ صدوق اہل سنت پانچ دے میں دعا بیڑیاں دے بابا جی حوالے دینا میں سانجا جا مولویاں رانجا سب کا سانجا سلوات پڑھے بابا نے بناتا تاکہ تحقیق آسانی رہے جڑی گل کرنا منبر تے قبر دیاں کندھا تک دا زامن نہ حیدریاں حیدر دا نوکر اور علی نو ولی اللہ پڑھن والے سادات دی کنیز دا پترا مولا حسین دے ماتمیاں دے پیراں دی خاک شیعہ دی کتاب علی اعتقادات شیخ صدوق اہل سنت پائیں دی کتاب میرے ہاتھ وچ کتاب العزمنات والامکنا کتاب العزمنات والامکنا انکنا منکنا نہ سمجھیا جائے زمانے دی جماعت میں نا مکان دی جمع ممکنہ برادران اسلام دے چوتھی صدی دے محدث شیخ احمد مرزوقی رحمت اللہ علیہ اس کتاب دا صفحہ 473 ہے ورقے دا کھبا پاس آیا آخری 17 نے بیرودہ چھاپا ہے شیعہ سنی بھائیو کی تو مولا علی دی والدہ دنیا تو پردہ فرمایا نا نبی پاک دی چچی جان نے نبی پاک نے اپنی ابا اتار کے کفن واسطے پیش کی تھی ماں جو آکھیا سارے مسلمان لڑ کے جنوں ماں کھنو انو مومنین کہیں نے جنوں مصطفیٰ ماں فرماون انہاں نوں فاطمہ بنت اسد کہیں راول پنڈی والے نبی پاک نے اپنی نگرانی چ اپنی چچی جان نوں قبر وچ اتاریا قبر چ اتاریا تعویذ قبر بند کیتا تے تلقین پڑھی اسی تلقین پڑھنے نا جدوں کوئی مومن فوت ہو جائے ایک مہربان منو قبلہ ہے ایک مہربان منو کہن لگا اے تسی شیعہ تلقینہ پڑھ دے ہو اسی تے کدی تلقینہ پڑھیاں ہی نہیں میں کہا تواڈے مردے نوں سمجھ اوندی ہوئی نہیں پڑھے ہو جے سمجھ کیونکہ ابن ماجہ شریف سیاستہ دی کتاب نبی پاک دا فرمانے لقنوا موتاکم مردوں پر تلقین پڑھو توجہ ہے ایسا حدیث تے شیعہ دے عمل ہے توجہ ہے اور حضور بھی تلقین پڑھی سنت رسول نبی پاک تلقین پڑھ کے فارغ ہوئے اپنی چچی جان دی قبر تے بیٹھ کے ایک جملہ ارشاد فرمایا حباب نو کہ وہ تیرا بیٹا ہے وہ تیرا بیٹا ہے صحابہ کرام رضی اللہ تعالیٰ عنہ مجمعین شمع رسالت پروانے میں صدقے میں قربان سرکار دو عالم پر پوچھے یا رسول اللہ تک کسی دی قبر تے بیٹھ کے تسا نہیں آکھیا وہ تیرا بیٹا ہے علی دی ماں دی کوئی نبی قبر آئی مصطفیٰ فرمایا میرے رضی اللہ رحمت اللہ جو میں جاننا تسی نہیں جان دے قبر دے اتے بیٹھا سا مٹی میرے گھر کاوڑ دے قبر دے حالات دیکھ رہا سا تلقین پڑھ کے فارغ ہوئے جنتیاں ہورائیاں نے میری چچی جان قبر وچ بٹھایا سوال کرنے واسطے مبشر و بشیر آئے نے منکر نہیں منکر کی قبر میں آتا ہے مومن کی قبر میں مبشر و بشیر آتے ہیں یا پھر والد شبیر آتے ہیں پنڈی والے اردو والے منکر دی گل کر رہے ہیں جڑا کاف دی زیر نال قرآن جنت نے نبی پاک دی چچی جان بٹھائے سرکار دو عالم فرمایا مبشر و بشیر نے پہلا سوال پوچھا من ربو کہ یا فاطمہ بنت اسد اب فاطمہ بنت اسد بتا تیرا رب کون ہے مخدومہ فرمایا اللہ ربی عز و جل اللہ میرا رب فرشتہ پوچھا من نبی کہ تیرا نبی کون ہے فرمایا محمد رسول اللہ شیعہ سنی کتب گواہ نے کتاب العزمنات والامکنا سوا 473 بیرودہ چھاپے آخری 17 قبر دے وچ مولا علی دی والدہ کول کاظمی صاحب فرشتیاں تیسرا سوال پوچھا من اماموں کے امام علیوں کے یا فاطمہ تو بنت اسد نہ فاطمہ بنت اسد بتا تیرا ولی کون تیرا امام کون تیرا ولی کون تیرا امام کون
میرے شیعہ سنی بھائیوں، مولا علی دی پاک والدہ تھوڑی دیر واسطے چپ کر گئی ہیں۔ مولا علی دی پاک والدہ اس واسطے چپ نے کیتا کہ مولا علی دی ماں نو پتہ نہیں سی، بلکہ سوچنا شروع کیتا میں وجہ اللہ آکھاں، لسان اللہ آکھاں، حزن اللہ آکھاں، باب اللہ آکھاں، نفس اللہ آکھاں۔ نبی پاک نے قبر دے بیٹھ کے لقمہ دیتا ہوا ابنوں کے چچی جان کا بات بتانے کی ضرورت نہیں، تیرا بیٹا حیدر ہی تیرا ولی اور امام ہے۔ بابو کھڑا اپنے مرکز علی مسجد تے قرآن تے دونوں ہاتھیں نے جھوٹا بندہ مکسر ہو کے مرے، جھوٹا بندہ مکسر ہو کے مرے۔ توجہ ہے نا، قرآن تے دونوں ہاتھیں نے شیعہ سنیوں جدو مولا علی دی والدہ نے زبان تے علی ولی اللہ جاری کیتا نا، ابنی علی ولی اللہ امامی، ابنی میرا بیٹا علی ولی اللہ، وہ میرا رابر پیشوا ہے۔ جنت دے وچ جنت دیاں خوشبوواں قبر دے وچ آنا شروع ہوئیاں، خوشبوواں دے ہلے مر جانا جہان چھڑ جانا مسلمانہ زیدہ علاج حکیم لقمان کو بھی نہیں سی۔ مولا علی پاک دی پاک والدہ نے اس ویلے جنت دی خوشبو سونگی ہے جدو پتر دی ولایت اقرار کیتا جدو علی ولی اللہ تو بغیر علی پاک دی سکی ماں دا گزارا نہیں، مولوی دی ماں دا گزارا کنے ہوئے گا؟ اور جدو مولا علی دی سکی ماں دا ولایت جنہیں تو بغیر گزارا نہیں، تے توڑیاں ساڑیاں ماما دی کیا حیثیت؟ کلمہ ہوئے اذان ہوئے تشہد ہوئے، دعا کرو محرم الحرام آ رہا، ہر جگہ زداریاں پورا من گزر جا، اور انشاءاللہ ہر جگہ محرم الحرام دے تحریک نفاذ فقہ جعفریہ دی طرف سیل قائم ہو چکے ہیں، ہر پریشانی دے حل واسطے تواڈی خدمت واسطے مرکز بیٹھا ہے۔ کلمہ ہوئے اذان ہوئے تشہد ہوئے، کسے مقام پہ مسلمان علی ولی اللہ دی مخالفت نہ کریں، علی ولی اللہ دی حفاظت واسطے رول گئیاں نے علی دیاں شریف تھیاں۔ وقت دا امام توڑا پرسا قبول کرے، استقبال محرم دی مجلس علی ولی اللہ دی حفاظت واسطے رول گئیاں نے علی دیاں شریف۔ آج بندے پوچھ دینے کتھے وے ولایتی علی، توڑا پہلا نسب العینی ولائے، پھر رضا حرمت صدات، پھر دیگر لوگ پوچھ دینے کتھے ولایتی علی کے، کسے دا دین تے لگا کچھ نہیں، آل محمد دا بچیا کچھ نہیں۔ علماء کرام تشریف فرمان تائید فرمان توحید و رسالت و بعد باب علی پاک دی ولایتی حفاظت کر دیں، جڑا پہنچی نا انہوں محمد دی ماں یکم سفر نو یزید دربار سیدہ محمد تواڈی میری مرشدزادی فرمایا، تواڈی میری مرشدزادی فرمایا یزید تینوں کیا پتا تیرے سامنے کون کھڑی، تیرے دربار وچ یحییٰ بن زکریا نبی دی قبر میں اشارہ کراں اٹھی کے میرے فضائل پڑھے۔ مشن آل محمد عزاداری تا ظہور امام زمانہ قائم رہے۔ میرے قائد موسی صاحب فرماندے سن یہ مشن زینب اور زین العابدین کا ہے، اس کو کوئی ختم نہیں کر سکتا۔ مالک میرے روحانی پیشوا دے مزید درجات قرآن فرمائے، اگے عیسائیاں دے قدمت کہ میں اپنی بخشش واسطے تھے آیا حاضری دین واسطے، وہ تے اگے بخشے ہوئے نے موسی صاحب۔ میں سادات تشریف فرماؤ، میں تازہ آیا زیارات ہوں، میں نے معاف کریا میں پردہ نہیں پا سکتا۔ شام دا بازار کوئی ایسا بازار نہیں جس بازار بچ امام زین العابدین دیاں اکھاں دا خون نہ ڈگا ہو۔ شام بازار دی کوئی ایسی دیوار نہیں جدے متھے دا خون نہ لگا ہوئے مولا سجاد۔ وقت دا امام تواڈیاں کو کا منظور فرمائے، صاحب زمان دا جب ظہور ہو اور میرے مرکز نو مالک سلامت رکھے، سربراہ تحریک نفاذ فقہ جعفریہ مقدسی صاحب دی زندگی ہو، دیگر جتنے مربوط ہیں مرکز نال 12ویں آقا صاحب دی حفاظت فرما۔ کیوں امام زین العابدین خون روئے، کیوں مولا سجاد دی متھے دا خون پیشانی دا ہر دیوار تے لگا ہے؟ سادات کو معافی مانگ کے جملہ کہیں، سربراہ بھی ساڑھے سید معاف کرنا، پاک قافلہ پہنچے نا، یزید نے شام دیاں عورتوں نے پیغام بھیجیا قیدیاں دا تماشا دیکھو۔ امام زین العابدین خون کیوں روئے نے پنڈی آلے ہو میرے پیر پائی بیٹھے ہو؟ شام دیاں فحاشا عورتاں نے مردان دے ذریعے یزید نو خط لکھیا، انہاں کہا تیرا دربار ساڑھے آمن دے لائق نہیں،
साढ़े आवन दे लायक ने। इस तरह कर तू ये कैदियां नू हर गली विचों गुजार। इस वास्ते इमाम सैयद साजिदीन दा खून हर शाम दी गली वेखी। भाई जलाल हैदरी जी असी क्यों ना मातम करिए कुर्ते ला के मुहर्रम हराम विच सफर विच यकम तो 8 तक कुर्सेदारियां जिस दरबार विच शाम दियां फहाशा औरतां आना गवारा नहीं सन करदियां उस दरबार विच रसूल दियां धीआं कहिंदियां सन सानू राह दिओ। असी क्यों ना मातम करिए। किसी ज़वार बैठे हो अलामा साहब की बिला जान देना जड़ा सूके हमीदिया ना उथे 1 मिनट अज भी कोई शरीफ मर्द खड़ा नहीं हो सकता। अज असी क्यों ना मुंह ते मातम करिए। शाम अज भी सानिए ज़हरा दे काबल नहीं। खुदा लानत करे यजीद पलीत ते 1 मिनट इबादत बाकी। यजीद मलून शराब के नशे में धोता है। बादशाह रोंदा अर्ची बैठा सी पुछदा किन्हां नूं कतल कीता। मलून बोल के कहंदा चंद बागी बागी दा लफ्ज़ सुनिया सानियेदारा ने फरमाया फिजा मेरे को पीछे हट। आज मैं दरबार दसना चाहनी हां मेरा वीर हुसैन बागी नहीं फरजंद रसूल है। शियो सुनियो सईदा दी इतनी खिदमत मर्दां चो किसी ने की जितनी औरत जात होके जनाबे फिजा सदा दी खिदमत। नबी पाक अपनी जिंदगी फरमाया फिजा अपनी 3 दुआएं दस हुणे कबूल होंदी। अर्ज की या रसूला मेरी पहली दुआ है जो भैन भरा करबला जान मैं जिंदा होवां दुआ कबूल है। दूसरी दस या रसूला ना सिर्फ जिंदा होवां करबला नाल होवां फरमाया भी दुआ कबूल है। तीसरी दस या रसूला मेरी तीसरी दुआ है वे शाम दे दरबार विच अल्लाह मैनू इतनी ताकत दे मैं तुहाडी धी दा पर्दा बन के खड़ी हो सके। बाल सफेद नज़ा कमजोर है सानिए ज़हरा दा पर्दा बन के खड़ी। शियो सुनियो जो यजीद भौंक गया चंद बागी मारे उस वे आलिया बीबी फरमाया मैं नवासी रसूल होने के नाते हुक्म देनी मेरे अगों पीछे हट। आज मैं दरबार दसनी मेरा वीर बागी शिया सुनी भाई अज़ादार वली वली पढ़ने वाले सैयद ज़ादी दन का गया सी जड़ा हराम समझने वाले सही अकीदा उलमा दा एहतराम करने वाले सानिए ज़ारा खुतबा शुरू किया। नबी दा एक नबी ना सहाबी खड़ा होके कहंदा मुसलमानों मनु दसो अली दा केड़ा पुत्र दरबार विच आ गया। लोग आखिया शुक्र कर तेरियां अखां नहीं अली दा पुत्र नहीं अली दी थी दरबार विच खुतबा पे पढ़ दे। आखिरी जुमला सादात कुल मादरत नाल कहन लगा मुहर्रम दी आमद है मैं तुहानू सईदा नू फुरसा देना आया तुहाडी जद पाक यजीद लानती जितने सादात बैठे हो माफ करना। यजीद लानती थोड़ी देर तो बाद बोल के कहंदा तू हुसैन दी भैन है तेरे ते बड़ियां मुसीबत आईयां ने ज्यों टुरियां 28 रजब तो मदीने तो 10 साल तो ज्यादा तेरे ते मुसीबत केड़ी जगह ते आई। मुसलमान सी शिया गर्मियां सर्दियां अजे भी कुर्ते ला के बाजारां जंजीर जनी ना करी। 18 शिया सुन्नी किताबां मैं पढ़िया बकत बकान शदीदन थाई मार के मुनदी हसनैन पाक दी पाक हमशीरा ऊंची ऊंची ठावा मार के फरमाया जर्रत अली दवा की मुखातबत यजीद सब तो ज्यादा मेरे तो मुसीबत आई है अली दी बेटी हो के तेरे दे शराबी नाल गल करनी फिर हो बेटी अली दी गुफ्तगू तेरे नाल। अला लानतुल्लाह अलल कौम ज़ालिमीन।